کریم نے خانہ کعبہ دے متعلق غلط ارادہ رکھن والیاں نو تباہ و برباد فرمایا۔ ایک گورنر سی یمن دے علاقے دا جس کا نام سی ابرہا۔ کی نام سی؟ ابرہا۔ یہ منظر عام تے کس طرح آیا؟ یمن دے علاقے دے اندر اکثر عیسائی لوگ رہا کرتے سن۔ یمن دا آخری بادشاہ جس دا نام سی ذوالنواس، وہ اگ دا پجاری ہو گیا۔ جدو ذوالنواس اگ دا پجاری ہو گیا تے انہیں ایک کھائی کھدوائی جس کا ذکر اللہ کریم نے سورہ البروج کے اندر بھی ارشاد فرمایا ہے۔ اس کے اندر اگ دا چہا جلا دیتا گیا اور اس بادشاہ نے اعلان کر دیتا بھئی جیڑا بندہ عیسائیت مذہب چھاڑ کے اگ دا پجاری بن جائے گا اس نو معاف کر دیتا جائے گا۔ اگر کوئی بندہ یہ تو نہیں ہٹے گا اس نو قتل کر دیتا جائے گا، اس آگ دے بھی جلا دیتا جائے گا۔ ہویا بھی اسی طرح جتنے عیسائی لوگ سن جڑے اپنے مذہب تے ڈٹے رہے انہاں نے قتل کر دیتا، کچھاں نو جلا چھڑیا اس کھائی دے اندر۔ انہاں وچوں ایک بندہ بچیا جس کا نام سی ذو سالابان۔ یہ بندہ اپنی جان بچا کے جان چھڑا کے روم دے بادشاہ دے دربار وچ حاضر ہو گیا۔ اتھے جا کے مدد دی اپیل کر چھڑی کہ ساڈی مدد کیتی جائے، عیسائیاں دی تباہ و بربادی کر دیتی ہے اتھے دے بادشاہ نے۔ اس نے کیا، ایک تے ایتھو یمن دور بہت زیادہ ہے اور دوسری وجہ اے وے کہ میرا تہاڈا مذہب بھی نہیں ملتا۔ میرا تہاڈا مذہب بھی نہیں ملتا اور دوسری بات اے وے کہ ایتھو یمن بہت زیادہ ہے، دور ہے، لہذا میں تینوں ہاتھ لکھ کے دینا۔ ذو سالابان نے ہاتھ لکھ کے دیتا کہ تو جا بادشاہ حبشہ دے بادشاہ دے کول نجاشی دے کول چلا جا، اور ہاتھ لکھ بھیجیا کہ انہاں دی مدد کیتی جائے، اور نال کیا کہ او بھی عیسائی ہے تہاڈی ضرور مدد کرے گا۔ جس وقت ذو سالابان اتھوں نجاشی بادشاہ حبشہ دے اندر او دے دربار وچ حاضر ہویا اور روم دے بادشاہ دا خط پیش کیتا، اس نے اس گل دی حامی بری اور 20,000 دا لشکر تیار کیتا۔ 20,000 دا لشکر تیار، اس دا امیر اس نے اریتا یا اربات، بعد کتاباں دے وچ سیرت ابن ہشام دے اندر اریتا لکھیا ہوا ہے، اور ضیاء القرآن دے اندر سیدی ضیاء الامت نے جو ذکر فرمایا او اربات نام لکھا ہے۔ اس نو اس 20,000 لشکر دا امیر بنایا اور یمن دی طرف روانہ کر دیتا۔ پہلیاں 2 جنگاں ہوئیاں، انہاں جنگاں دے وچ حبشہ دے لشکر نو شکست ہوئی۔ تیسری مرتبہ پھر تیاری کر کے اے حبشہ دا لشکر اس نے چڑھائی کیتی یمن دے وچ، اور اس ارید دے نال ابرہا بھی اس لشکر دے وچ شامل سی۔ جس وقت تیسری مرتبہ ڈیبیٹ ہوئی، جس وقت تیسری مرتبہ آمنا سامنا ہویا، لڑائی ہوئی، جنگ ہوئی، تے حبشہ والیاں نو فتح نصیب ہو گئی۔ اریت نے اتھے اپنی حکومت قائم کر لی یمن دے اندر، نجران دے اندر، یمن دے اندر۔ جدو حکومت قائم کیتی، 20 سال حکومت کیتی اریتا نے، اربات نے۔
اس 20 سال دے عرصے دے اندر ابرہا نے کچھ بندے اپنے نال لگا لے اور اس نے بغاوت کر چھڑی۔ جس وقت بغاوت دی اگ بھڑک اٹھی، دواں پاسیوں لشکران دیاں تیاریاں ہو گیاں اپنی وچی لڑائی دیاں۔ اب شاہ جڑا لشکر سی جڑا کامیاب ہویا سی فتح ہوئی سی جنوں اے ہن آپس دے وچ انہاں لڑنے دی تیاری کرنی شروع کیتی تے ابرہا بڑا چلاک آدمی آیا۔ اس نے اریتا نو کیا کہ میں نہیں چاہتا کہ عوام دا خون نہ حق بہایا جائے، لڑائی میری تیری ہے، تو میدان دے وچ آ جا، میں تے تو مقابلہ کرنے آ، جیڑا جیت گیا او حاکم مکمل مقرر ہو جائے گا۔ اریتا نے ایک گل منظور کیتی اور ابرہا اور اریتا دے مابین لڑائی ہوئی، جھگڑا ہویا اور ابرہا نے اس نو قتل کر دیتا۔ اریتا نو قائم ہو گئی یمن دے اندر، اور اریتا جڑا سی بادشاہ یمن حبشہ النجاشی دا بڑا قریبی بندہ آیا، بڑا پیار والا بندہ آیا۔ جس وقت شاہ نجاشی نو پتہ لگا، حبشہ دے بادشاہ نو پتہ لگا، اس نے غصے دا اظہار کیتا اور اعلان کر چھڑیا کہ میں ابرہا دا خون بھی بہاواں گا اور اس زمین نو اپنی زمین دے اپنے پیراں دے تھلے روندا گا، یمن دی زمین۔ ابرہا میں پہلے دسیا بھی بڑا چلاک بندہ آیا۔ اس نے جس وقت ویکھیا کہ ہن میرے تے مقابلے وچ بادشاہ آ رہا ہے، انہیں خط لکھیا اور مٹی لئی اور اپنا تھوڑا جا خون بہایا تے شیشی دے وچ بھر کے تے بھیج چھڑیا۔ خط تے لکھیا، اے بادشاہ، میری تے اریتا دی آپس وچ جھگڑا ہو گیا، لڑائی ہوگی، جو رب نو منظور سی ہو گیا، تے میں تیرے ماتا آتا، میں تیرے مقابلے وچ نہیں آمنا چاہتا۔ تو قسم کھاتی ہے کہ یمن دی مٹی نو تو اپنے پیراں دے تھلے رون دے گا اور میرے خون نو زمین تے بہائے گا، اے میں اپنا خون بھی بھیج رہا، اینو بھی زمین تے بہا دے اور یمن دی مٹی بھیج رہا، اینو اپنے قدمہ تھلے رون دے اور میں تیرا غلام بن کے رہواں گا، جویں تو حکم دے گا، جویں تو آرڈر کریں گا۔ انہیں بادشاہ حبشہ نو راضی کرن واسطے، خوش کرن واسطے مقام صنعاء تے ایک کلیسا بنایا، عالی شان کلیسا بنایا، اور تاریخ دے اندر یہ لکھیا جاندہ ہے کہ اس زمانے دے اندر عبادت خانے بڑے سن، لیکن اتنا خوبصورت عبادت خانہ، اتنی رقم جدے تے خرچ کیتی گئی ہوئے اور کوئی عبادت خانہ نہیں سی سوائے اس دے جس نو ابرہا نے تیار کروایا سی۔ اور حبشہ دے بادشاہ نے بھی ہاتھ لکھ بھیجیا کہ بادشاہ سلامت، میں کلیسا تیار کرایا ہے کہ عرب دے لوگاں نو تسی اے کہہ دیو، حکم جاری کر دیو، آج تو بعد کعبے دے وچ جان دی ضرورت کوئی نہیں، مکے دے کھنڈرات دا سفر کرن دی ضرورت کوئی نہیں، کالیاں پہاڑاں وچ جان دی ضرورت کوئی نہیں، غیر ذی زرعین بادی دی اندر جان دی تے اپنا وقت ضائع کرن دی ضرورت کوئی نہیں۔ جس نے بھی حج کرنا ہوئے، عبادت کرنی ہوئے، طواف کرنا ہوئے تے کلیسا دے اندر آ جائے، ایتھے انتظام بھی بہترین ہے اور علاقہ بھی بہت پیارا ہے۔ لیکن بادشاہ حبشہ او دی رعایا دے اندر عرب دا بندے سن، انہاں نو جوش جذبہ آیا تے کنانا دا بنی کنانا دا ایک بندہ اٹھیا، وہ اس کلیسا دے اندر پہنچیا، اس نے ایتھے بولو براز کیتا، کلیسا دیا پردیاں نو، کلیسا دیا کندو دیواراں نو اس بنی کنانا دے بندے نے بولو براز دے نال نپاک کر چھڑیا۔ جدو ویکھیا عیسائیاں نے اور ابرہا تک خبر پہنچائی، انہوں بڑا غصہ آیا، انہاں جانچ پڑتال کیتی تے پتہ چلیا اے تے مکہ دے رہن والے بنی کنانا دے بندے نے کام کیتا ہے۔ ابرہا نے قسم اٹھا لئی کہ میں خانہ کعبہ نو مسمار کراں گا، اللہ دے گھر نو میں گرا دیاں گا۔ جدو اس نے قسم اٹھائی،
60,000 دا لشکر اس نے تیار کیتا اور جس سے پیش پیش ہاتھی سن، ہاتھیاں دے سواری سن۔ اللہ تبارک و تعالیٰ نے بھی جو اس کا ذکر کیتا تے اصحاب الفیل آکھیا، ہاتھی والیاں دا لشکر۔ یہ ہاتھی جڑا ہے یہ بڑا منتقم مزاج جانور ہے، منتقم مزاج، یعنی انتقام لین دا اے دے اندر سب تو زیادہ جذبہ پایا جاتا ہے۔ مولانا روم لکھتے نے کہ ایک لشکر نے ایسی جگہ تے پڑاؤ کیتا کہ اتھے انہاں واسطے کھان پین دا سامان ختم ہو گیا۔ جدو کھان پین دا سامان ختم ہویا تو ایک بزرگ اتھے دا رہن والا عباسی وہ بزرگ کہن لگا تسی ہون مزید جس جگہ تے جانا ہے نا اگے اتھے ہاتھیاں دا بسیرا ہے تے میں تو آنوں اس گل دی تلقین کرنا کہ تو آڈے کو کھان پین دا رسد مال ختم ہو گیا ہے، اتھے رہن دیا ہویا کہا بوٹ کھا لیا جے، درختان دیا پتیاں تے گزارا کر لیا جے، لیکن کسے ہاتھی دا بچہ ذبح نہ کریا جے۔ لیکن اس لشکر نو اپنی کثرت تے بڑا گمان ڈیا، انہاں نے ہاتھی دا اتھنی دا بچہ جڑا ہے ذبح کر کے کباب بنائے کھا لیا۔ وچ کچھ سیانے بندے انہاں کیا ہون دھیان وچ رویا جے جیڑی وڈیرے نے گل کیتی ہے نا، بزرگاں دی گل دی اندر ایک تجربہ ہوندا انہاں دی زندگی دا۔ اس واسطے وڈیرے نے آکھیا ہے کہ اتھنی جیڑی ہے اے منتقم مزاج ہوندی ہے، اے اپنے بچے دا بدلہ لین تو سوار نہیں رہندی۔ لیکن انہاں نے نہ آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا، اتھنی نے انہاں دا پیچھا کیتا اور پورے لشکر نو اس اتھنی نے اپنے بچے دے بدلے مار چھڑیا۔ یہ مولانا روم لکھ دے نے کہ اس اتھنی نے اتنا دے اندر انتقام دا جذبہ ہوندا ہے، اس نے 60,000 دا لشکر لیا، لشکر لے کے ٹر پیا۔ جناب والا جدوں اے لشکر نو لے کے چل پیا نا، ایک یمنی بندہ ذو نفر جسا نامے نامی ہے، اس بندے نے ارادہ کیتا کہ میں اس ابرہا دا مقابلہ کراں گا، انہوں روکاں گا کہ اللہ دے گھر نو اے مسمار نہ کرے، اللہ دے گھر نو اے ڈائے نہ، اللہ دے گھر دی بے حرمتی نہ کرے۔ حضرات گرامی قدر جس وقت اس بندے نے یمنی بندے نے اپنے بندیاں نو اباریا، اس نے لشکر تیار کر لیا، لشکر تیار کر کے جدو مقابلے دے اندر آیا نا، مقابلے دے اندر آیا تے قیدی بنا لیا گیا، کیونکہ ابرہا دا لشکر بہت بڑا لشکر سی، اے تے لشکر نو شکست ہو گئی تے ابرہا نے اس نو قیدی بنا لیا تے نال لے لیا۔ پھر رستے دے اندر دوسری جگہ تے ڈیبیٹ ہوئی، انہاں دا مقابلہ ہویا، قبیلہ بنی حسم دے لوگ انہاں دے مقابلے دے اندر آئے، نفیل نامی بندہ انہاں دا سردار سی، نفیل بن حبیب اس دا لشکر دا سرکردہ سی، سردار سی۔ جدو اے بھی مقابلے دے اندر آئے تے قبیلہ حسم دیاں بندیاں نو بھی جناب والا اس دے اندر شکست دا منہ ویکھنا پیا تے ابرہا دا لشکر جڑا فتح یاب ہو گیا، ذو نفیل بن حبیب بھی قیدی بنا لیا گیا۔ جناب والا ہون طائف دا مقام آ گیا، طائف والیاں نے جدوں ویکھیا نا اے ابرہا دا لشکر بہت بڑا لشکر ہے، اے ساڈا تے علاقہ مسمار کر کے رکھ دے گا، کوئی بھی بندہ اے دے لشکر تو نہیں بچ سکے گا۔ طائف دے سردار کٹھے ہو کے ابرہا دے کول حاضر ہوئے، یا کے کہن لگے اے ابرہا اسی تینوں مکے دا راہ دسنے آ، اسی تیرے نال بندہ بھی بھیجنے آ جیڑا تینوں راہ پائے گا، رستہ دکھلائے گا، جس گھر نو تو برباد کرنا چاہنا ہے او گھر دا تینوں راہ وکھائے گا، اسی تیرے مقابلے وچ نہیں آواں گے۔ ابرہا نے انہاں نو معاف کیتا، جناب والا انہاں نے ایک بندہ
بندہ بھیج چھڑیا ابو رغمال بندہ انہاں دے نال بھیج چھڑیا اور رستے دے اندر مر گیا جدو مر گیا او دی قبر بنائی گئی تے خانہ کعبہ دے پیارے کرن والیاں نے او دی قبر تے جتیاں ماریاں کہ تو او بندہ ہے جیڑا خانہ کعبہ اللہ دے گھر دے خلاف آمن والے نو راہ دسن والا سے حضرات گرامی قدر جدو چلدا چلدا خانہ کعبہ دے قریب مکہ شریف دے قریب آ کے انہیں جدو خیمہ زن ہویا نا جناب والا انہیں اپنا ایک لشکر بھیجیا جاؤ جا کے مکے والیاں نال چھیڑ چھاڑ کرو جاؤ جا کے مکے والیاں دے اندر لوٹ مار کرو اے لشکر آ گیا جناب والا ابرہا دا لشکر جدو مکہ دے اندر آیا نا انہاں نے مکے والیاں دا مال سباب لوٹ لیا 400 اونٹ لے کے انہاں نے ہاں کے لے گئے انہاں وچ 200 اونٹ حضرت عبد المطلب سرکار عبد المطلب جڑے نبی پاک دے دادا لگ دے نے مکے والیاں دے سردار لگ دے نے انہاں دے 200 اونٹ سن جڑے انہاں نے چرا کے ہاں کے لے گئے جناب والا ہن اس نے ایک بندہ پھر بھیجیا جا کے مکے والیاں دے نال گل کرے ابو خناتا آیا اے ابرہا دے لشکر دا بندہ ہے اے جدو مکے وچ آیا انہیں منادی کیتی کیڑا بندہ ہے جیڑا مکے والیاں دا سردار ہے مکے والیاں نے دسیا ایتھے دا سردار ابو طالب حضرت عبد المطلب نے کون سردار نے نبی پاک دے دادا جان ایتھے دے سردار نے اس شہر دے سردار نبی پاک دے دادا جان نے اللہ دے گھر خانہ کعبہ دے خدمت گزار نبی پاک دے دادا جان نے حضرت عبد المطلب نے ابو حناتا آیا تے کہن لگا بادشاہ ابرہا دا حکم ہے کہ میں اللہ دا گھر ڈان آیا میں اللہ دا گھر مسمار کرن آیا میں تواڈے نال جنگ کرن نہیں آیا اگر تواڈے وچوں کوئی بندہ میرے مقابلے وچ آئے گا تے میں انہوں مسمار کر کے رکھ دیاں گا حضرت عبد المطلب نے جواب دیتا اے ابو حناتا اپنے بادشاہ نو جا کے میرا پیغام دے دے کہ مکے دا بادشاہ پیا کہندا ہے میں تیرے نال جنگ نہیں کرنی اسی اپنی گھران دی حفاظت کران گے اے خدا دا گھر ہے خدا جانے تے خدا دا گھر جانے خدا دا گھر تے خدا جانے تے خدا دا گھر جانے کیونکہ اس وقت مکے دی تعداد بھی بہت تھوڑی سی مکے دے نوجوان بھی بہت کم سن تے مقابلے دے اندر 60,000 دا لشکر ہے لیکن حضرت عبد المطلب نے جس وقت اتنا کیا تے نال کیا اے ابو حناتا میں تیرے بادشاہ نو ملنا چاہنا آیا اس نے آکھیا میں تواڈی ملاقات کراواں گا حضرت عبد المطلب جس وقت گئے نا ابرہا دے اندر بڑا غرور رہا ابرہا دے اندر بڑا تکبر رہا اج بھی کسے کول 4 پیسے آ جان جناب کوئی عہدہ آ جائے مال ثواب آ جائے تے بندے تھوڑے ہوندے نے جنہ بھی غرور نہ پیدا ہو جائے زیادہ تر بندے مالدار بندے دے اندر غرور بھی آ جاندا ہے جناب وڈے عہدے والے دے اندر تکبر بھی آ جاندا ہے تے اے تے بڑا وڈا بادشاہ ہے 60,000 دے لشکر دا امیر ہے ابرہا اپنے تخت تے بیٹھیا ہویا ہے جدو نبی پاک دے دادا جان حضرت عبد المطلب اے دے خیمے دے اندر داخل ہوئے نا اے دے دربار لگے ہوئے دے داخل ہوئے نا تے اے تخت تے بیٹھیا ہویا سی جدو نبی پاک دے دادا دا چہرہ ویکھیا تے استقبال واسطے کھڑا ہو گیا استقبال واسطے کھڑا ہو گیا غرور والا بندہ تکبر والا بندہ تے کسے نے کچھ بھی سمجھنا نہ والا کھڑا ہو گیا کیوں کھڑا ہو گیا وجہ اے وے اے عام دادا اے نبیاں دے امام دا دادا ہے اے دی پشانی چ نبیاں دے امام دا نور پیا چمکدا ہے اے کھڑا ہو گیا تے جنابے والا تعظیم کیتی سوچیا عبد المطلب نو میں اپنے نال تخت تے بٹھا لواں لیکن دل وچ خیال آیا اگر میں عبد المطلب نو میں اپنے نال اپنے تخت تے بٹھاواں گا تے میری رعایا دے اندر انتشار پیدا ہو جائے گا اے میری رعایا ہی سوال اٹھائے گی تو تے جنگ کرن آیا ہے تے انہاں دے سردار نو اتنی پیا عزت دینا ہے لیکن پھر بھی ریا نہ گیا اللہ نے میرے نبی دے دادے نو وقار اتنا عطا فرمایا
فرمایا ہے, عزت اتنی تا فرمائی ہے, جاہو جلال اتنا تا فرمایا ہے کہ دشمن بھی اینا دی عزت حیا کردہ ہے, دشمن بھی اینا دی عزت حیا کردہ ہے. میرے نبی پاک دے دیوانے آؤ نہ سنو نا, میرے نبی دے جدو دادا اے دے سامنے گئے نا, اے دے دربار وچ گئے نا, کہ آپ زمین تے بیٹھ گئے. ابرہا دی جرت نہ رہی کہ میں نبی دے دادے تو اونچا بہ جاواں, اے بھی آ کے زمین تے میرے نبی پاک دے دادا دے نال بیٹھ گیا تے گلاں باتاں کرنیاں شروع کر چھڑیاں. سفیر مقرر ہو گیا, ترجمان مقرر ہو گیا, کیونکہ بولیاں علیحدہ سن, زباناں علیحدہ سن. نبی پاک دے دادا دے اور اے دے درمیان جڑیاں گلاں ہویاں, ترجمان نے ترجمانی کیتی. اے کہن لگا ترجمان اس بندے کولوں سردار مکہ کولوں پوچھ تسی دسو کیڑی گل واسطے آئے ہو. جناب والا نبی پاک دے دادا نے کہا میں اور کسے گل واسطے نہیں آیا, میری رعایا دے تے میرے اونٹ 200 اونٹ 400 اونٹ 200 اونٹ میرا تے 200 مکے والیاں دا اونٹ ہے, اے اونٹ واپس کر دے. جناب والا جدو اتنی گل دی ترجمانی کیتی گئی نا تے اے شاہ ابرہا کہن لگا اے عبد المطلب تیری میرے دل دی اندر میرے دماغ دے اندر بڑی عزت سی, بڑا جلال سی, بڑا وقار سی, لیکن تیری گل سن کے میرے دل وچ تیری عزت نکل گئی ہے, تیرا جلال نکل گیا ہے, تیرا وقار نکل گیا ہے. ایڈا بڑا بادشاہ تے